دیکھو قدرت نے کس طرح ایہناں نوں، ایہناں دے حسن نوں پردیاں چ کج کے رکھیا جے۔ سبحان اللہ۔ ایہہ صبح دی شبنم وی پئی ہوئی اے اور کیا خوبصورت تازگی، خوشبو آ رہی اے۔ اللہ پاک دے سارے کم ہی بڑے پیارے نیں۔ ایہہ دوستو گوبھی دی فصل اے۔ ایہہ دیکھو، ایس ٹائم بڑی پیاری، بڑے پیارے سائز دی چھوٹی چھوٹی تیار اے۔ مزید تھوڑی جیہی بڑی ہوئے گی، ایہہ توڑنا شروع کر دین گے اور تہاڈے کچن تک ایہہ پہنچ جائے گی۔ فیر تسی ایہنوں چھوٹے گوشت نال، بڑے گوشت نال، چکن نال، آلو نال استعمال کرو گے تے پراٹھے بناؤ گے۔ کیہڑی کیہڑیاں نعمتاں اللہ پاک دیاں ایسیاں نیں جیہڑیاں میں تہاڈے اگے بیان کر سکاں؟ یقین کرو، اللہ سورہ رحمان چ فرماندے نیں کہ ذرا انکار کر کے تے دکھاؤ۔ خدا دی قسم، اللہ دی عزت دی قسم، اللہ دی کسے وی نعمت توں انکار نہیں ہو سکدا۔ ایسی بناوٹ اے، یقین کرو کہ جس طرح پلان کر کے اک مصوری کیتی گئی اے۔ ہر چیز خوبصورت اے۔ اگر اللہ the nature نوں ویکھیا جاوے، نیچر they وچ اگر بے ترتیبی اے نا، تے یقین کرو اوہدے وچ وی اک عجیب جیہی خوبصورتی اے، بلکہ ایسی خوبصورتی اے کہ جیہڑی شاید ساڈے امیجن چ نہیں آندی۔ ایہہ گوبھی دی فصل اے، اج کل سردیاں دی آمد آمد اے۔ دوستو، میری ایہہ ویڈیو میرے چینل بنان توں پہلے the recording اے۔ جدوں میں ریکارڈنگ کیتی سی، اودوں سردیاں دا موسم سی، اس لئی ایہدے وچ سردیاں دا ذکر اے۔ تے گوبھی دا سیزن چل رہیا اے۔ دوستو، گوبھی دے پراٹھے صبح صبح، سبحان اللہ، کیا ہی مزیدار کمبینیشن ہوندا اے۔ چائے دا کپ ہووے اک وڈا سارا، کیونکہ سردیاں دا موسم اے، چائے پین نوں وی دل کردا اے، تے گرما گرم پراٹھے ہون خستہ، اور اوہ وی اپنیاں امیاں دے ہتھاں دے بنے، کیا ہی بات اے۔ ایہہ دیکھو، اللہ نے کنی حیا پیدا کیتی، کس طرح ایہناں نوں پردیاں دے وچ کج کے رکھیا۔ میں تہانوں دکھانا۔ ایہہ دیکھو، سبحان اللہ، جس طرح ماں اپنے بچے نوں گود دے وچ لپیٹ کے نہیں رکھدی، یقین کرو ہر پودے نے اپنے اپنے اس پھل نوں کہ اس طرح سنبھال کے رکھیا اے۔ میں قربان جاواں، سبحان اللہ۔ اللہ پاک دے سارے کماں چ یقین کرو اینی کو محبت نظر آندی اے نا کہ کیا ہی بات اے۔ اللہ سانوں وی ایہو جیہیاں محبتاں نصیب کرے اور سانوں وی کاش ایہو جیہا بنا دیوے کہ اسی وی سراپا محبت ہی ہو جائیے۔ ایہہ ساری گوبھی دی فصل اے۔ آؤ میں تہانوں اگے وی لے چلنا۔ ایہہ دیکھو۔ ایہہ دیکھو ناظرین۔ کیا خوبصورت اے جی۔ دیکھو، کلے کلے پودے نوں، اپنے اپنے پھل نوں کس طرح اوہناں نے سنبھال کے رکھیا کہ ایہناں نوں کوئی دیکھ نہ لوے، نظر نہ لگ جاوے کسے دی۔ واقعی سبحان اللہ، میرے اللہ دیاں کرنیاں کیہو جیہیاں نیں۔ دیکھو کہ چیزاں اگائیاں وی نیں تے اوہ وی پھل بنا کے۔ حالانکہ ایہہ کسے ہور طریقے نال وی پیدا ہو سکدی سی، لیکن اللہ پہلے پھل دیندا اے، فیر پھل دیندا اے۔ پھلاں چ اک اپنی خوبصورتی اور خوشبو ہوندی اے۔ اگے فیر پھلاں چ ذائقے ہوندے نیں جیہڑے ساڈے تک پہنچدے نیں۔ ایہہ دیکھو گوبھی دی فصل، الحمدللہ، بڑے خوبصورت سائز، بڑی ہی نرم تے پنجابی جیہنوں کہندے نیں جی کولی، ایہہ کولی قسم دی گوبھی اے جیہڑی بالکل پک کے حلوہ ہو جائے گی۔ تے یقین منو، میری گل منو، اج لیاؤ کٹے دا گوشت، تھوڑا جیہا ہڈی والا تے نال تھوڑا جیہا گول گوشت، گول بوٹی والا، تے بناؤ اج گوبھی مصالحے دار۔ مزے آ جان تہانوں ساریاں نوں اللہ پاک دیاں ایہناں نعمتاں توں۔ ایہہ دیکھو۔ دوستو، میں اپنے چینل دے وچ چونکہ میرے کچھ سبسکرائبرز نے مینوں کمنٹس کیتے سن، کوئی تبدیلی وی لیاؤنا چاہ رہیا سی تاکہ تہانوں انٹرٹینمنٹ وی ملے، اچھیاں گلاں وی ملن۔ تے ضرور مینوں کمنٹس کرنا، تہانوں کیسی اے میری ویڈیو لگی اے۔ انشاءاللہ میں مزید اچھیاں ویڈیوز جیہڑیاں نیں تہاڈے نال شیئر کراں گا۔ اور میں دوبارہ توں کہواں گا، میرے اس چینل نوں سبسکرائب لازمی کرنا، لائک we کرنا، شیئر we کرنا، اور فیر میں کہہ رہیا، میرے چینل نوں سبسکرائب ضرور کرنا۔